سمندر دے کنارے اک درخت سی۔ اوس درخت تے اک چڑیا دا گھونسلا سی۔ چڑیا دا گھونسلا سی۔ ہوا آئی، ہنیر آیا، طوفان آیا، درخت جو ہلیا تے اوہ چڑیا دا جیہڑا بچہ سی، اوہ سمندر وچ ڈگ پیا۔ جدوں سمندر وچ ڈگ پیا تے چڑیا آئی دانا دنکا لے کے۔ جدوں اوہنے اپنے گھونسلے چ آ کے ویکھیا کہ میرا بچہ کوئی نہیں، تے اوہنے سمندر نوں آکھیا، اے سمندر، میرا بچہ تیرے وچ آ گیا وا، تے میرا بچہ باہر ساحل تے رکھ دے، میں اپنے بچے توں بغیر رہ نہیں سکدی، تے تیرے واسطے چنگی گل آ کہ میرا بچہ باہر کڈھ دے۔ اگر توں میرا بچہ نہ دتا تے میں تینوں ریگستان بنا دیاں گی، میں ہاہ مار کے تینوں سکا دیاں گی، اور توں پانی دی بوند نوں ترس جائیں گا، توں ناں دا سمندر رہ جائیں گا۔ اس کر کے میرا بچہ باہر کڈھ دے، میرا بچہ مینوں دوبارہ دے دے۔ تو سمندر نے آکھیا، اے چڑیا، تیری کی حیثیت آ میرے اگے؟ میں اک چھالنا چاہواں تے سارا کجھ ڈبو دیاں۔ توں نکی جیہی چڑی کی کر سکدی آں؟ جا، جا کے آپدا کم کر۔ میرے چ بہت ساریاں شیواں لکیاں ہوئیاں وا، تیرا بچہ کی شے آ؟ تو چڑی جذبے دے نال سمندر نوں کہن لگی، فیر شام توں پہلے پہلے میں تینوں خشک کر دیاں گی۔ چڑی گئی، جا کے اوہنے چنجھ بھری تے لیا کے ایدھر سٹی جاوے۔ ہجے پنج توں چھ چکر ہی چڑی نے لائے سی کہ سمندر نے چھال ماری تے چڑی دا بچہ جیہڑا اوہ باہر کنارے تے رکھ دتا۔ جدوں کنارے تے رکھ دتا تے سمندر دے وچ بہت بڑیاں بڑیاں بلاواں پئیاں سی، مچھلیاں پئیاں سی، مگرمچھ پئے سی، اور اتنی بڑی بڑی مخلوق پئی سی کہ باہر والے لوک تے جاندے ہی نہیں۔ اوہناں ساریاں نے اکٹھیاں ہو کے تے سمندر نوں آکھیا کہ توں اتنی بڑی بلا واں، اتنی بڑی طاقت آں، اک چڑی تینوں کی کر سکدی سی؟ توں ڈردیاں ہویاں اوہدا بچہ اوہنوں واپس کر دتا۔ توں اینا کمزور تے نہیں، تیری اینی طاقت آ، تے وجہ کی بنی آ؟ توں چڑی دا بچہ دھمکی چ آ کے، پریشر چ آ کے دوبارہ اوہنوں کیویں دے دتا؟ تے سمندر نے مسکرا کے آکھیا، تہانوں کی پتا ہووے، میں چڑی کولوں نہیں ڈریا، میں تے اک ممتا کولوں ڈریا واں، میں اک ماں کولوں ڈریا واں، اور اک ماں دی ہاہ اللہ دا عرش ہلا سکدی آ۔ میں تے شے ہی کوئی نہیں۔ میں اوس چڑی دے جذبے توں ڈر گیا، میں اوہدے اندر جیہڑا اپنے بچے لئی عشق پیدا ہویا سی، اوہ توں ڈر گیا۔ اور میں محسوس کیتا کہ اگر ایہہ چڑیا دا بچہ میں نہ دتا تے واقعی ایہہ چڑیا دی ممتا جیہڑی ایہدے اندر جاگ پئی آ، ایہہ مینوں ریگستان بنا دے گی، ایہہ مینوں صحرا بنا دے گی، ایہہ مینوں خشک کر دے گی، ایہہ مینوں ریت دے ذریاں چ بدل دے گی۔ تے میں تے آپدے ڈر توں اوہدا بچہ واپس کیتا وا۔ تو حضرات محترم، ایہہ ماں دی ممتا وا۔ اللہ دی ذات نے ماں دی ممتا چ اینی طاقت رکھی آ کہ کوئی وی ماں جدوں اپنی ممتا دی طاقت نال فریاد کردی آ، آواز دیندی آ، تے اللہ دا عرش قریب آ جاندا وا، اللہ دا عذاب قریب آ جاندا وا، اللہ دا حکم قریب آ جاندا وا۔ ممتا چ اللہ نے اینی طاقت رکھی آ۔ تے جنہاں دیاں ماواں زندہ، قدر کر لو، جنہاں دیاں چلیاں گئیاں وا، اوہناں واسطے فاتحہ کر لو۔ تو اجازت چاہواں گا، اپنے میزبان مکھن جٹ نوں اجازت دیو۔ السلام علیکم، اللہ حافظ۔